صلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد قابل صد احترام موضوع سامعین، آج درس تصوف دا موضوع اولیاء اللہ اور انہاں وچوں انہاں اللہ والیاں وچوں حضرت ابو نصر سراج رحمۃ اللہ علیہ۔ قرآن کریم دی سورہ یونس دی 62ویں آیت پاک جڑی مینوں تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہوئے دی رب سونے فرمایا کہ یاد رکھو جو کوئی شک نہیں ہے میرے اولیاء اللہ نو نہ کوئی خوف ہوئے گا نہ وہ غمگین ہون گے۔ اللہ سونے اس آیت پاک دسیا کہ جڑے میرے دوست نے اولیاء اللہ نے انہوں دنیا بھی کوئی کسی طرح دا خوف نہیں ہوندا اور نہ آخرت کسی طرح دا انہوں کو کام ہوئے گا، اس لئی کہ انہاں میرے نہ دوستی دا حق ادا کیتا۔ نفس شیطان دنیا انہوں دے پجاریاں تو نکل کے خواہشات لذات شہوات مال مشہوری شغل خلق چوٹ حرام دھوکہ دغا فراڈ نشہ جوا نفرت غصہ انتقام ریا نفاق اللہ سونے دی نافرمانیاں بیتاں رخصتاں تعویلاں اور شیطان دے تمام نصاباں چو گمراہ فرقیاں دے نصاباں چو 2 نمبر غیر شرع بابیاں دے پروگراماں جو کلی نکل کے قلباً قرآن و سنت دی روح دے مطابق عمل کیتا اور قلباً تعبد میری ذات ڈبے رہے ہر لمحہ میرے حضوری جو گزار دی اس واسطے میرے دوست ہیں۔ اللہ سونے دی انہاں دوستاں وچ ایک دوست حضرت ابو نصر سراج رحمۃ اللہ علیہ بہت بڑے صوفی بزرگ ہوئے نے، بہت بڑے عالم بھی سی آپ نے تصوف دی آپ دی تصوف دی مشہور کتاب جڑی ہے کتاب اللمع ہے جہدے وچ طریق و تصوف دے بے شمار آپ نے نکات بیان کیتے اور بزرگاں دے حالات لکھے تے اور بہت صاحب ریاضت و مجاہدے والے آدمی سے گئے۔ ایک بار آپ بغداد چ گئے تے مسجد شنیزیہ دے لوکاں نے کہا حضور سانو تسی تراویح عید کی تراویح تسی سانو پڑھاؤ تے آپ نے انہیں درخواست قبول کر لیا تراویح پڑھانے دا پروگرام انہاں آپ کو رہائش سے گجرا دے دیتا تے آپ روز تراویحاں پڑھاندے رہے اتھے تے حجرے رہنا فرض نماز میرے باہر ہونا نماز پڑھنی پھر حجرے چ اللہ اللہ کرتے رہنا تے اتھے دے لوکاں نے ایک روٹی روز آپ دے حجرے اگے رکھے ہونے۔ اسی طرح ہی آپ پورا رمضان پاک آپ نے تراویح پڑھائی پھر نماز عید سارے نے ادا کی اس تو بعد آپ کسی پاسے نو نکل گئے، کسی نے کوئی خبر نہیں کدھر نو گئے تو جدو حجرے جا کے دیکھیا تو حجرے دے اندر 30 روٹیاں ادھا ہی پئیاں سے۔ اللہ اکبر کبیر۔ حضرت ابو نصر سراج رحمۃ اللہ علیہ سراج آپ موسم سردیاں دا سگا کرات آپ دے مرید آپ کو بیٹھے اگ بالی اگ بھی سیک رہے آپ معرفت دیاں گلاں انہوں نے سکھا رہے سگے معرفت دے موضوع تے بیان آپ کر رہے سی آپ دے سامنے اگر روشن سی تے آپ معرفت الہی دا بیان کردے آپ دے وجدان دی کیفیت طاری ہو گئی تے آپ سجدہ شکر ادا کرنے واسطے اگ وچ ہی سجدہ کرتا آپ نے جدو سر چکیا تے اگ نے پورا بھی آپ تے اثر نہ کیتا آپ دا ایک بال بھی متاثر نہیں ہویا۔ آپ نے مریدوں نے فرمایا کہ بارگاہ الہی دے وچ اظہار عجز کرنے والے ہمیشہ سرخرو رہن گے اور اگ کدے انہاں نوں نہیں جلا سکدے۔ حضرت ابو نصر سراج رحمۃ اللہ علیہ فرماندے ہیں کہ سینہ ہے اس شاہ مولا دے اندر ایک اداں دی اگ شعلہ فکر رہندی ہے کہ اگر اپنے شعلیاں دی لپیٹ وچ اللہ تو سوا ہر شے نوں جلا کے اپنے شعلیاں دی لپیٹ چ اللہ سونے تو علاوہ ہر شے نوں جلا کے خاکستر کر دیندی ہے
آپ فرماندے اہل ادب دیاں 3 قسماں نے. پہلی اہل ادب وہ نے پہلے کہ جنہاں نوں اہل دنیا فصاحت و بلاغت وغیرہ تو تعبیر کردے رہے. تے دوسری قسم وہ ہے کہ جنہاں نوں اہل باطن نہ تعبیر کیتا جاندہ ہے، کیونکہ ان دے نزدیک طہارت اور پیداں دی حفاظت اور اعضاء و نفس دا مؤدب بنانا اور ریاضت نفس وغیرہ ادب چ شامل ہے. تے تیسرے گروہ نوں خاصان خدا نال تعبیر کیتا جاندہ ہے. انہاں دے نزدیک تحفظ اوقات افاع عہد، نفس تے عدم توجہ، مقام حضوری اور مقام قرب دے شائستگی اختیار کرن دا نام ادب ہے. آپ نے اپنی حیات ہی وچ فرماتا سی کہ میرے مزار دے قریب جڑا جنازہ لیا جائے گا او دے گناہ معاف کر دیتے جان گے. چنانچہ ہر جنازے نو کچھ دیر واسطے آپ دے مزار دے قریب رکھ کے پھر لوگ دفن کر دے اور آج تک وہ رسم جاری ہے. حضرت ابو نصر سراج رحمۃ اللہ تعلیمات اور آج دی ساری گفتگو دا مختصر خلاصہ یہی ہے کہ سانو چاہیے کہ ماسوا اللہ تو قلب نکلی اور ادھا نکلی کوشش بھی کریے تو ماسوا اللہ دا دل چاہے خیال بھی نہ ہوئے فنا و نیستی اور جمعیت دا کمال حاصل ہو جائے. قلب ذات مولا جی ڈبے رہی ہے قرآن و سنت دی روشنی وچ ظاہری بات نہیں سفر کریے. ماسوا اللہ تو قلب نکل کے صحیح القیدہ زندہ دل مردہ نفس متقی بت شکن اخلاص رضا صبر شکر توکل کنات دے پیکر سچے علماء مشائخ اولیاء اللہ دی خدمت حاضر ہو کے انہاں کو قرآن و سنت فقہ تصوف دا ضروری علم حاصل کرے، ہدی روح دے مطابق عمل کرے، انہاں کو توحیدی انعکاسی فیض حاصل کرے، پھر اپنے پیر و مرشد کو ذکر قلبی اسم اعظم دا حاصل کرے، پھر اپنے دل چ نوری جاگ لوائے، الف اللہ چمبی دی بوٹی لوائے، یعنی توحیدی محمدی نور نسبت اپنے دل چ لکا کروائے، انہوں ایکسٹیپٹ کرے انسٹال کر لے اپنے دل سے. کیونکہ جب تک نور نسبت نور ایمان نور قرب الہی نور عرفان الہی نور عشق الہی نور فقر محمدی صلی اللہ علیہ وسلم اور نور عمل قرآن و سنت اور نور دوام قلبی ذکر ہو انسان دے اندر رچدہ بسدہ نہیں، اندر ظلماتی لہرہ نہیں جڑ دیاں. کیونکہ ہر لہر دی اپنی فریکینسی ہے، پھر جدہ دیاں لہرہ ہوندیاں تو متعلقہ فریکینسی نال متعلقہ لہرہ نال ہی رابطہ کر دیاں نے. یہ ظلماتی لہریں جڑیاں انسان نو اللہ سنت تو دور کر دیاں، ماسو آدھے پاسے لاؤندیاں نے، دنیا طالب بناؤندیاں نے، شیطان دا پجاری بناؤندیاں نے، شیطانی پروگراماں دے پیچھے لاؤندیاں نے. اس واسطے اندروں ظلماتی لہراں کڈنیاں ضروری ہے تاکہ دل دا آئینہ صاف ہو جائے. دل دا آئینہ دل جڑا اللہ سونے جلوہ گاہ ہے تے اندر انسان دا نورانی ہوگا تے روح یہ جسم جو نکل کے باطن چ پرواز کرے گی. کیونکہ رب اللہ سونے دا دیدار دل دیاں اکھاں نہ ہوندا، ظاہری اکھاں نہ نے تے روح باطن چ پرواز کردے ہاں کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چ حاضری دا شرف حاصل کرو. پھر آپ صلی اللہ علیہ وسلم دی مدد نہ حضوری خدا جل شان وچ پہنچ کے دیدار مولا دی نعمت حاصل کرو. بغیر سچے اللہ وانے دی روحانی مدد دے، بغیر عمل قرآن و سنت دے، بغیر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی روحانی مدد دے، بغیر اللہ رب العزت دے توفیق مدد اور فضل دے انسان کدے بھی دے مولا دی نعمت حاصل نہیں کر سکتا، اللہ دی بارگاہ تک رسائی حاصل نہیں کر سکتا. قرآن کریم جو رب نے فرمایا الا ربک منتہاہا، اے انسان تیری منزل تیرا رب ہے. ڈاکٹر علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماتے عجب نہیں کہ خدا تک تیری رسائی ہو، تیری نگاہ سے پوشیدہ آدمی کا مقام. کائنات دی ہر لہر دی حقیقت اللہ دی پاک ذات ہے. جو کچھ بھی کائنات اللہ پاک دے اسم و صفات دے انوارات، حقیقت محمدیہ صلی اللہ علیہ وسلم دے انوارات دے اکس در اکس ظہورات ہیں. جدید سائنس نے میٹا فزکس نے تسلیم کر لیا کائنات دی ہر ایٹم دی ہر غیر مرئی لطیف لہر جڑی کسی چیز دا عکس ہے. تو قرآن کریم جو رب سونے نے 1400 سال تو زیادہ پہلا دسیا ہوا کہ اللہ نور السماوات والارض، اللہ سونا فرماندہ میں اول بھی آخر بھی ظاہر بھی باطن بھی. رب سونا فرماندہ کہ میں اپنی ذات نہ ہر جگہ حاضر و موجود ہوں بغیر کسی محتاجی تو. قرآن کریم جو رب سونے فرمایا میں تو شاہ رنگ تو بھی نیڑے ہوں، تو جدھر رخ کرو فسما وجہ اللہ، ادھر ہی اللہ کا رخ ہے. رہوا ماں کو میں تھوڑے نال، تسی کیوں غور نہیں کرتے اپنے نفساں وچ؟ میں تھوڑے نفساں چ بقول شاعر کہ نہ مسجد وچ نہ مندر وچ لب رب نو اپنے اندر وچ. حضور باب اللہ شاہ رحمۃ اللہ علیہ فرماندے ہیں
رب اساں تو وکھ نہیں پر دیکھن والی اکھ نے ٹونڈ دی پھر میں جنگل ویلے پر رانجھڑی یار بکڑ وچ کھیلے حضرت خواجہ غلام فرید کوٹھ مٹھن والے فرماندے نے یار تا تیرا تیرے اندر وسدا تینوں ایویں پین کو لکھے غلام فرید ابو یار دے مریے سونا دیکھے یا نہ دیکھے اللہ سونا دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونا استا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات جل شان و صدقہ سڑیاں خطا گناہ غلطیاں لکشا معاف فرما توبہ نصوح توفیق عطا فرما اپنی دائمی تجلی حضور یاد دیدار عطا فرما نفس شیطان دنیا دے پجاریاں دے شر تو بچا اللہ نبی وارث اللہ بس باقی حفظ وما علینا الا البلاغ